رکھ دے لفظوں میں میرے تو اللہ اثر، رکھ دے لفظوں میں میرے تو اللہ اثر، بخش اتنا کہ اچھا ہو میرا بسر، نہ ہو شوکت کی چاہت نہ ذلت کا ڈر، ڈال مجھ پہ کرم کی تو اللہ نظر۔ تیری کائنات مولا بڑی ہی حسیں، تاب فرما ہے تیرے یہ عرش و زمیں، آگے جھکتی ہیں تیرے جو بھی جبیں، ان کے قلب میں واحد تو ہے مکیں۔ تیری کائنات کا ہے حسیں یہ مظہر، رکھ دے لفظوں میں میرے تو اللہ اثر۔ موسیٰ دیکھے جو جلوہ تیرا طور پہ، موسیٰ دیکھے جو جلوہ تیرا طور پہ، بنا پتھر جو سرما تیرے نور سے، دیکھو خالق کو من سے نہ دور سے، حشر ہوگا بپا ملک کے سور سے، تو ہی مالک ازل تو ہی مالک حشر، رکھتے لفظوں میں میرے تو اللہ اثر۔ اے عالم دی رحمت تیرے کول آقا، تے اللہ دی قربت تیرے کول آقا، جہاں دی شجاعت تیرے کول آقا، ہے راحت دی راحت تیرے کول آقا، اے مین حضرت آدم دی بخشش نے دسیا ہے، شفاعت دی طاقت تیرے کول آقا۔ مک گیا جیڑا چیڑا سی، مک گیا جیڑا چیڑا سی، ماڑیاں نال بکھیڑا سی، تے جس دے واسطے سانوں چھڈیا ایڈا چنگا کیڑا سی۔ مک گیا جیڑا چیڑا سی، ماڑیاں نال بکھیڑا سی، تے جس دے واسطے سانوں چھڈیا ایڈا چنگا کیڑا سی۔ تے میرے سجنا آخری ساسن، میرے سجنا آخری ساسن، کلیا جدن سنیڑا سی، تھوڑا کیتا رات دا پینڈا، ہویا ڈھیر نبیڑا سی، تے پیار دے بدلے اجڑے آدف، کدی تے وسطا ویڑا سی، کدی تے وسطا ویڑا سی۔ فحاشی تے مبنی ہے اج دی محبت، چنگی تے لگنی ہے اج دی محبت، جسماں دی پوجا تے شکلاں دی پوجا، محبت فحاشی دا ناں اے دوجا، ایک ایک رانجا سات سات ہیراں، ملامت نہ کیتی ہے ساڈے ضمیراں، محبت نے کڈھیا کرداراں دا رس سے، اج دی محبت تو ہادف دی بس سے، اج دی محبت تو ہادف دی بس سے۔